بسم اللہ الرحمن الرحیم۔ جو بھی میرے یوٹیوب چینل پہ سنتے ہیں میرا کلام، بصد احترام ان کو میرا سلام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین و ناظرین، میں ہوں سعد نجمی۔ میں آج اپنے مجموعہ کلام رنگ کشمیر سے اپنی علاقائی زبان ماں بولی یعنی پہاڑی زبان میں عید مبارک تمام عالم اسلام کو، کشمیر کو، پاکستان کے ہر فوجی جوان کو دے رہا ہوں، قبول کیجیے، اور اپنی پہاڑی زبان میں کلام سنا رہا ہوں، سماعت فرمائیے اور حوصلہ افزائی فرمائیے۔ کشمیر نیے ترچیے تاری چھاں کی سلام، کشمیر نیے ترچیے تاری چھاں کی سلام، گیل موری تکیات کلاں کی سلام، کشمیر نیے ترچیے تاری چھاں کی سلام، گیل موری تکیات کلاں کی سلام، گنگا چوٹی تولی پیر لسدنا بن جو سادے پیر چناسی، گنگا چوٹی تولی پیر لسدنا بن جو سادہ پیر چناسی، تواریاں جڑیاں بوٹیاں تے تھاں تھاں کی سلام، تواریاں جڑیاں بوٹیاں تے تواریاں تھاں تھاں کی سلام، کشمیر نیے ترچیے تواری چھاں کی سلام، گیل موری تے کیات کلاں کی سلام، کشمیر نیے ترچیے تواریا چھاں کی سلام۔ جند اپنی واروں میں انہیں جانی اوپری، جند اپنی واروں میں انہیں جانی اوپری، غازی مجاہد نیے ماں کی سلام، غازی مجاہد نیاں ماں کی سلام، غازی مجاہد نیاں ماں کی سلام، جند واروں میں انہیں جانی اوپری، جند واروں میں انہیں جانی اوپری، غازی مجاہد نیاں ماں کی سلام، کشمیر نیے ترچیے تاری چھاں کی سلام، کشمیر نیے ترچیے ساری تاری چھاں کی سلام، ساریاں وادیاں تے پہاڑیں جا کوئی نہیں، ساریاں وادیاں تے پہاڑیں جا کوئی نہیں، سارے کشمیر عالم اسلام تے پاکستان کی سلام، سارے کشمیر تے عالم اسلام تے پاکستان کی سلام، کشمیر نیے ترچیے تواریا چھاں کی سلام۔ اپنے ملک نیے روتے تے بارے نی قسم، اپنے ملک نیے روتے تے بارے نی قسم، نیلا بٹ اوڈا باری تے دو تھان کی سلام، نیلا بٹ اوڈا باری تے دو تھان کی سلام، کشمیر کلچر اکیڈمی نے کم جگانے ثقافتی ورثے، کشمیر کلچر اکیڈمی نے کم جگانا ثقافتی ورثے، شفقت چودھری منیر کیانی تے سعید خان کی سلام، شفقت چودھری منیر کیانی تے سعید خان کی سلام، کشمیر نیے ترچیے تواریا چھاں کی سلام، تواریاں جڑی بوٹیاں تے تھاں تھاں کی سلام۔ ارادے آزادی نے پکے سارے سلامتی کونسل بھی ڈکے، ارادے سارے آزادی نے پکے سلامتی کونسل بھی ڈکے، آزاد کشمیر آزادی کشمیر نی ہمت تے عزم تے ایقان کی سلام، آزادی کشمیر نی ہمت عزم تے ایقان کی سلام، کشمیر نیے ترچیے تواریا چھاں کی سلام، تواریاں جڑیاں بوٹیاں تے تھاں تھاں کی سلام۔ آزادی نے متوالے ملک و ملت نے جیالے، آزادی نے متوالے ملک و ملت نے جیالے،
نجمی بھی تے ہر کوئی کرنا دا، پاکستان نے ہر جوان کی سلام، نجمی بھی تے ہر کوئی کرنا دا، پاک فوج نے ہر جوان کی سلام، کشمیر نیے ترجیح تواریا چھاں کی سلام، تواریں جڑیاں بوٹیاں تے تھاں تھاں کی سلام، کشمیر نیے ترجیح تواریا چھاں کی سلام، گیل موری تے کیات کلاں کی سلام۔ یہ میری طرف سے آپ تمام سامعین اور ناظرین کے لیے ایڈوانس سلام عقیدت اور عید مبارک پیش خدمت ہے، شکریہ۔